ارحام دے اندر ہون تے ادوں بھی جناب اے توحید دے منن والے ہون توحید دے منن والے ہون جنہ مبارک پیٹاں دے اندر رہون انہاں نو سجدہ نہ کرن دیون اے گل کیویں دی میں پڑھیا اویس قرنی دے بارے سناوا سبحان اللہ آپ دے کول ایک بزرگ آئے حرم بن حیان انہاں دا نام سی انہاں جناب اویس قرنی دا مبارک نام سنیا پوچھ دیاں انج دا فقیر قرن دے رہن والا نہ اویس پھٹے پرانے کپڑے فقیرانہ حالت لبدے لباندے اویس قرنی دے کول آئے آپ اٹھ مبارک پچار دے سن حرم بن حیان آئے آکے سلام کر دیں السلام علیکم یا اویس قرنی آپ نے جواب دیتا وعلیکم السلام یا حرم بن حیان حرم بن حیان بڑے پریشان ہو گئے کہنے لگے آیا اویس میں تیرا نام پوچھ کے آیا پہلی ملاقات مینوں تو جان دے ہی نہیں تینوں کنے دا چھڑیا ہے کہ میں حرم بن حیان میں تے تیرا نام پوچھ کے آیا تینوں خبر کیویں لگی اویس قرنی نے فرمایا افسوس ہے اے حرم بن حیان میں تے نام تیرا روحاں دے جہان جی یاد کر کے آیا سا جدو اللہ فرمایا سی الستو بربکم سبحان اللہ کیا بات سبحان اللہ بہت اللہ اے اودو دے صدیق اکبر پاک بزرگ فرمان دیں جو دو اللہ فرمایا نا الستو بربکم سبحان اللہ تے ساریاں روحاں باویں مومنہ دیا سان تے باویں کافران دیا انہاں اقرار کیتا بلا ہاں تو ساڈا رب سارے اقرار کیتا مگر جو دو دنیا چ آئے نا ایتھے آن کے نا 3 طبقے بن گئے ایک او سن جنہاں او وعدہ بلا دیتا اللہ تعالیٰ اپنے نبی بھیجے اسے وعدے نو چیتا کران دی خاطر بیاد کرو او تسی منیا بلا او یاد کرو بلا تے کئیاں نو موڑوی چیتا نہ آیا او سن کافر تے کئی انج دے سن جنہاں نو چیتا گیا او بھلے پھر نبیاں دے دسن نال انہاں وعدہ یاد کر لیا سبحان اللہ او ایمان والے سن تے تیسرے سن او سید علی ورگے سبحان اللہ اونا سنیا تے قیامت تک بھلے نہیں سبحان اللہ اونا وچو صدیق اکبر بھی ہیں اونا بھی آکھیا سی بلا مگر بھلے نہیں بوتنو سجدہ نہ کیتا ماں دے پیٹ سن تے کرن نہ دیتا اے شان اللہ اپنے فقیرہ نو دیتی سبحان اللہ ہاں جی اے تیسرا طبقہ اللہ دے اولیاء دا ہے صوفیاء دا جنہ بلا دا وعدہ کیتا رب نال دنیا چاہ کے دنیا دیاں علیشاں اونا نو خراب نہیں کیتا اونا وعدہ یاد رکھا ہے میرے پیر باؤ بھی گل کیتی سبحان اللہ سنا دیا پیر باؤ دی زبانی سبحان اللہ سلطان فرمایا الفی الاستی سنا دل میرے جند بلا کہندی حب وطن دی ساڈے غالب ہوئی ایک پل رامی نہ دیتی قہر پوے اس رازل دنیا جیڑی حق دارا مرندی عاشق مولی او قبول
باہو عاشق مولی او قبول نہ باہو اتزارو زاری رویندی یا رسول اللہ حق چار زندہ باد زندہ حضرت سیدنا عبداللہ ابن عباس سبحان اللہ اے نبی پاک دے سکے پتریر نے حضرت عباس پاک نبی پاک دے چاچا جان ایمان والے اونا دے پتر نے مولا علی دی جماعت آپ فرمان دل عمر بن خطاب دا وصال ہویا ہے اے دو روایتہ مل دیاں صدیق اکبر پاک دے بارے بھی ہیں عمر دے بارے بھی ہیں صدیق اکبر پاک دے وصال دے بارے بھی ہیں آئی لوگی نبی دے یار جمع ہو گئے چار پائی مبارک دے آپ دے جسم مبارک پہ آسی سارے یار نبی سرور دے زیارت بکر دے تھل مولا لی آئے انہاں تک آؤ تو کہن لگے اچھی اچھی کاش قیامت تک کون والے اندے اندر میں کوئی انجدہ بندہ نہیں ویکھنا صرف ابو بکر نو ویکھنا وہاں کہ اینا والے اعمال کہ میں سیدنا صدیق اکبر پاک دے اعمال نے اعمال نامہ صدیق اکبر دا ایویں دا اعمال نامہ علی دا ہوندہ انجدیاں نیکیاں جی میں صدیق اکبر دیاں نے او کاش علی دے کول ہوندیاں تے او نیکیاں لے کے میں اللہ دی بارگاہ جاندا اے ہوئی روایت عمر بن خطاب دی بڑے ذوق نال سنا دے آپ فرماؤندے نے حضرت عبداللہ عباس پاک دے بیٹے فرماتے علی دی جماعت والے عباس پاک نبی دے چاچا جان دے بیٹے پتریر رسول اللہ دے فرماؤندے عمر بن خطاب دے وصال سی سارے سنگی نبی دے یار جوڑ گئے زیارت پہ کرتے سن عمر بن خطاب دی ویچ حضرت عبداللہ بھی کھڑے نے آپ فرماتے خود اپنی ہڈ ورتی فرماتے میں موجود ساں ایک بندہ آیا ہے چادر لئی پھردا ہے اپنے تے او آن کے میرے جناب مونڈے دے اتے اپنی عرق رکھ لئی سمجھ آ رہی میں بھی ویکھ رہا سا عمر وال او بھی ویکھ رہا سی عمر وال لیکن کھلوتا میرے پیچھے عرق رکھی کھلا میرے مونڈے دے سمجھو ہے فرما دن میں ویکھ رہا ہوں عمر بن خطاب میں پیچھے موڑ کے تکیا نہیں